اللہ دے پیارے پیغمبر فرماندے نے حضرت حسن کہندے نے میرے نانا جان دی حدیث ہے حسنوا اموالکم تسی اپنے مالاں دی حفاظت کرو بالزکات زکات دے نال زکات تو دے گا تیرے مال دا محافظ عرش تے رب بن جائے گا پھر تیرا مال کو چور تے ٹھگ نہیں کھڑے گا بول دے تیرے مال تے کوئی قبضہ نہیں کرے گا تیرا مال رب کتے ضائع نہیں ہون دے عزم بالجزم لے کے جا کہ میں اپنے مال دی زکات پوری دینی ساڑھے موجودہ معاشرے چو مفلس غربت کیوں نہیں ختم ہوندی مالدار پوری زکات دین دے ہی نہیں تو نبی علیہ السلام نے فرمایا سی جدو قیامت بالکل قریب ہوئے گی والامانت مغنمن والزکات مغرمن زکات نو تاوان جرمانہ سمجھ کے دیتا جائے گا زکات نو زکات سمجھ کے ادا نہیں کیتا جائے گا جاؤ پوری دنیا چ نظر پھیرو جدی 10 لاکھ زکات بندی ہے وہ 3 لاکھ دیندا ہے جدی 5 لاکھ بندی ہے 2 لاکھ دیندا ہے پورا سال بھی ہے دینی ہے نا یہ زکات دے بارے چ بڑی سختی تے بڑی وعید آئی جے اس واسطے میرے بھائیو زکات کا ادا کرنا جگاں دے پیر فرماندے نے جیڑا زکات ادا کرن والا ہے نا پیغمبر دی حدیث سن لو آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نے حضرت عمر بن مرہ جوہنی رضی اللہ تعالی عنہ تے جگاں دے پیر کو جاء رجل من قزاعتا قزا قبیلے دا ایک آدمی آؤندا ہے الہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آن کے آندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فقال انی شہدتو اللہ الہ الا اللہ سونیا میں گواہی دینا کہ رب تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں رب تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مختار کل کوئی نہیں تے انکا رسول اللہ میں بھی گواہی دینا تسی اللہ دے رسول ہو وَصَلَّيْتُ الصَّلَوَاتِ الْخَمْسَ تے 5 نمازاں بھی میں پڑھنا وا وَصُمْتُ رَمَضَانَ تے رمضان تے روزے بھی رکھاں گا وَقُمْتُ وَآتَيْتُ الزَّكَاةَ فرمایا میں زکات بھی دیواں گا اللہ دے رسول فرماندے نے تو نمازاں بھی پڑھے گا روزے بھی رکھے گا زکات بھی دے گا اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دی شہادت بھی دے گا میری رسالت دی گواہی بھی دے گا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر فرماندے نے من ماتا علی ھذا کان من الصدیقین والشہداء اگر تو اینا چیزاں تے میرے یارا مر گیا قیامت دے دن تیرا ساتھ صدیقہ نہ ہوئے گا شہیداں دے نال یہ مطلب ہے زکات ادا کرنے والا کنہ دے نال ہوئے گا صدیقین دے نال ہوئے گا شہداء دے نال ہوئے گا جگاں دے پیر فرماندے نے تے جیڑا انسان زکات ادا کردا ہے فرمایا تکفرها الصلاۃ والصدقۃ والامر بالمعروف والنہی عن المنکر جیڑا بندہ زکات دیندا ہے نماز پڑھدا ہے نیکی دی دعوت دیندا ہے برائی تو منع کردا ہے اللہ او دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے زکات گناہاں دا کفارہ ہے کی یہ گناہاں دا کفارہ ہے اگے آئیے نا جگاں دے پیر حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ اکبر کبیرہ اگے معاذ بن جبل آگے نے معاذ بن جبل آن دینے وَالصَّدَقَةُ تُطْفِئُ الْخَطِيَّةَ كَمَا تُطْفِئُ الْمَاءُ النَّارِ جگاں دے پیر نے فرمایا صدقہ تھوڑے گناہاں نو ایویں بجھا دیندا ہے ایویں بجھا دیندا ہے جویں پانی اگ نو بجھا دیندا ہے سبحان اللہ جی میں پانی اگ تے پائیے تے اگ بولو ایویں جیڑا بندہ صدقہ کردا ہے
اللہ او دے گناہاں نو او دے نامہ اعمال چو ختم کر دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. حضرت مرثد بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا سی او دنیا دے لوگو ان الصدقہ، حضرت انس کہندے نے آقا نے فرمایا سی ان الصدقہ لا تطفئ غضب الرب. جدو بندہ اللہ دے راہ خرچ کردا ہے اللہ پاک دا غصہ اس بندے اتے ختم ہو جاندا ہے. یعنی صدقہ اللہ دے غضب اللہ دے غصے نو بجھا دیندا ہے. سبحان اللہ. صدقہ تیرے نامہ اعمال جو گناہاں نو مٹا دیندا ہے. اگے آ جگاں دے پیر فرماندے نے ان ذل الموت یوم القیامت، فرمایا لوگو ذل المؤمن یوم القیامت صدقتہ. جڑا بندہ اللہ دے راہ خرچ کردا ہے او قیامت دا دن جدو اللہ دے عرش دے سائے تو علاوہ میدان محشر چ کوئی سایہ نہیں ہوئے گا. او دنیا دے لوگو تیری ماں وی تینوں چھڈ جائے گی، تیری بیوی بھی تینوں چھڑ جائے گی، تیرے رشتہ دار بھی تینوں چھڑ جان گے، یار تے بیلی بھی چھڑ جان گے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. جگاں دے پیر فرماندے نے سارے فرار ہو جان گے. قرآن کہہ رہا ہے لیکن وہ دو دھوپ بھی بڑی ہوئے گی، سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا، کسے نو گٹیاں تک پسینہ ہوئے گا، کسے نو گوڈیاں تک، کسے نو موڈیاں تک، تے کئی اپنے پسینے چاپی گوتے کھا رہے ہیں. کوئی سایہ نظر نہیں آئے گا. حفاتن اراتن غرلن، پیروں ننگے ہوو گے جسمہ تو خالی ہوو گے، ہتھوں تے پیروں بالکل خالی، جسم کپڑیاں تو بھی ننگے. تو اتے سایہ کو نہیں، سورج ایک میل دے فاصلے تھے. مالدارو جڑا بندہ اللہ دے راج صدقہ کرتا ہے اے بندہ جدھر ٹردا جائے گا صدقہ دے اتے چھتڑی بن کے نال ہی چلدا جائے گا. سبحان اللہ سبحان اللہ. جے اجے بھی تسی نہ اللہ دے راج دیو تو پھر تھوڑے جنہ بد قسمت کوئی. اگے آئیے جیڑا ہن اللہ دے راج دیندا ہی نہیں او دے واسطے وعید کی ہے. جیڑا رب دے راج دیندا ہی نہیں او دے واسطے جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا. آؤ من آتاہ اللہ مالا فلم یؤد زکاتہ مسل لہو یوم القیامہ شجاعا اقرع لہو زبیبتان یطوقہ یوم القیامت ثم یاخذ بلہزمتہ. یعنی جگاں دے پیر فرماندے نے دنیا دے لوگو ثم انا مالکا انا کنزکا. صحیح بخاری دی حدیث ہے. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ اپنے مال دی زکات نہیں دیندا اللہ دے مال نو گنجا سپ بنا دین گے تے او دے متھے دے اتے دو کالے کالے نشان ہون گے. او سپ دے گلے چ پے کے اینو ایتھے ڈنگ مارے گا تے نالے آکھے گا انا ثم انا مالکا، میں تے تیرا مالیاں، انا کنزکا، میں تے او خزانہ جنو دنیا چ جمع کردا رہے. گنجا سپ بن کے ایتھے ڈنگ مارے گا. تے قرآن کی کہندہ پیا آؤ قرآن سن لو والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم یوم یحمى علیہا فی نار جہنم فتقوی بها جباہهم وجنوبهم وظہورهم ھذا ما کنزتم لانفسکم. جیڑا انسان اپنے چاندی مال تے مال نو جمع کردا ہے، قرض کردا ہے، جمع کر الذی مالہ وعدد، الذی جمع مالہ وعدد، روز گندا ہے. آج 1 لاکھ ہو گیا ہے، کدی 2 لاکھ ہو جاتے اخیر ہو جائے گی، کدی 3 لاکھ ہو جاتے اخیر ہو جائے گی. بول دے نہیں ہونے تے دن چڑھے نا تے کدی 20 لاکھ ہو جائے نا تے 20 لاکھ ہو گیا ان کدی 40 لاکھ ہو جائے. تے قرآن کی کہندہ ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر. او مال نو جمع کردا کردا قبر چ پہنچ گیا ہے، یہ دی حوث نہیں پوری ہوئی.
ہن اے دا پیٹ بھرے گی تے قبر دی مٹی بھرے گی، دنیا دا مال نہیں بھر سکتا، یہ دی اول ختم ہوندی نہیں۔ تے کئی وہ بھی درویش ہے نے جڑے آندے نے اللہ تیرا لاکھ واری شکر ہے سانو 2 ٹائم دی کھان دی روٹی تے دے چھڑن، تے جنہ مال بہتا ہونا جے نا اوناں رب دے عدالت چ حساب بہتا ہونا، یہ گل یاد رکھ لو۔ تے خرچ کیتا اللہ دے راہ کم ہونا، یہ مت سوچو کہ ایتھے جمع شدہ مال اگے کام آ جائے گا، نہ کہ کفن نو کہے نے جیباں لائیاں نے کدی جیب، کہ بندہ مر گیا چلو کفن نو ایک جیب لا دیو، یہ بینک بیلنس وچ پا دیو، قبر چ کام آئے گا، بول دے نہیں۔ قبر نو تے کفن نو تے سائیں سین بھی نہیں مارن دیندے، سین مارنا بھی جرم ہے، کپڑا لیا وچکارو کینچی مارو، ادھا تھلے لویڑ چھڑو ادھا اوتے لویڑ چھڑو، اے ہی تیری دنیا، اے ہی تیرا مال ہے، وہ بھی نصیب چنگے ہوئے، نہیں تے کفن چ بھی شک ہے، قبر چ بھی شک ہے، موت برحق ہے، یہ موت ہونی ہے، موت دے شکنجے کو نہیں بچ سکتا، تے مال قبر چ نہیں ہو جانا، یہ تھے ونڈیاں پہ جانیاں نے، اپنے ہی ونڈ لینا ہے، بول دے نہیں۔ تیری قبر دی مٹی بھی پرانی نہیں ہونی، سائیاں پہلو رولے پا لینے نے، کمایا تو ہے، وہ حلال دا کمایا ہی کہ واہ بہتر، یہ حرام دا کٹھا کر کے گیا حساب تو دینا تے پچھو اولاد نے موجاں آپ کرنیاں نے، تیری اولاد نے تیری جگہ تے رب دی عدالت سے حساب نہیں دینا، یہ ورکہ پاڑ چھڑو کہ اولاد ساڑھی جگہ تے حساب، نا اور جیڑا بندہ چاہتا ہے میری دعا قبول ہوئے وہ اپنا کھانا حلال دا کر لے، اللہ دی دعا کدی زندگی چ رد کرن گئی نہیں، جدو کھانا حرام دا ہے پھر دعاواں کیویں قبول ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا مال جیڑا ہے انہوں لوہے دیاں تختیاں بنایا جائے گا قیامت، تختیاں لوہے دیاں بنا کے نا تو جہنم دی آگ جے تپائیاں جان گیا، جدو بالکل سرخ ہو جان گیا نا، سرخ لویا ویکھیا جے نا اجڑے بنا دے نے اوزار، وہ سرخ ہو جان گیا نا جہنم دی آگ چوں، پھر انہوں لمیاں پا کے نا پٹھیاں، یہ دے بیوی بچے کول کھڑے نے، نبی ولی ویندے نے پہ پورا میدان محشر، وہ تختیاں دی پشتے لائیاں جان تے نال کی کیا جائے گا، ہاذا ما کنزتم، اے اوہی مال ہے جنہوں دنیا چ جمع کردا رہے ہیں، اے اوہی مال جتنا پیار کردا رہے ہیں، جدی زکات دینی گوارا نہیں سے کرتا، فرمایا لوگو جڑے سونے تے چاندی نو جمع کر دینے تے مال دنیا دے اندر، اگے فرمایا وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ، مشرکین نو ہلاکت دی خوشخبری دے دیو، ہلاکت ویل مشرکاں واسطے، ویل کی جہنم دا ایک گڑا ہے، وہ گڑا کنہ واسطے وے الذین لا یؤتون الزکاۃ وہم بالآخرۃ ہم کافرون، وہ لوگوں اگے تے نماز جڑا نہیں پڑھدا او مشرک ہے، ہن جڑا زکات نہیں دیندا او بھی مشرک ہے، ویل مشرکاں واسطے کون نے جڑے الذین لا یؤتون الزکاۃ، جڑے زکات نہیں دیندے، وہم بالآخرۃ ہم کافرون، یہ زکات کیوں نہیں دیندے؟ یہ ظالم آخرت دا انکار کردے نے، اگر آخرت تے انہاں نوں یقین ہوئے کدی اپنے مالاں دی زکات دین تو بغیر رہ نہیں۔ اگے آئیے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آکل الربا، آکل الربا، ٹائم ہو چکے ہے بس آخری حدیث، آکل الربا ومؤکلہ وکاتبہ وشاہدہ اذا علماہ والواشمت والموتاشمت ولا والصدقت ملعون علی لسان محمد صلی اللہ علیہ وسلم یوم القیامہ۔ وہ سود کھان والا، توجہ، سود کھان والا، سود کھوان والا، سود نو لکھن والا، ایتھے گواہ بنڈ والا، فرمایا لوگوں بال گندوانے والی ہے جڑیاں بیبیاں ایتھوں وال جڑے نے سدھے کر دیاں اکھاں دے اوتوں، وال گندوانے والی، وال جڑے نے کٹان والی، کھلان والی، اپنے سر دا بودا بنان والی، مال دی زکات نہ دینے والا،
فرمایا انہاں دے اوتے قیامت دے دن انہاں لوگاں دے اوتے لعنت ہوئے گی، یہ ملعون نے۔ گل دی سمجھ آ گئی جی؟ آج ہی سودی کاروبار کرنے ہیں، سود کھانے ہیں، کئی بندے صفے اول دے نمازی متھیاں چ محراب تو سود تے پیسہ دیندے نے، بندہ کرے کی؟ بینک کو قرضے لے کے کاروبار کردا، جیڑا بندہ بینک کو قرضہ لے کے کاروبار کردا، فیکٹری لاندا، میں لکھ دینا تھلے سائن کر دینا، پوری زندگی اپنے بچیاں نو حرام کھواندا ہے، وہ حلال نہیں کھوا رہے۔ سود کھان والا، کھوان والا، لکھن والا، گواہ بنن والا، وال اپنے چہرے دے اتوں، اکھاں دے اتوں بیبیاں بنان والیاں، اللہ اکبر، اپنے سر دے والا دا بودا بنان والیاں، فرمایا لوگوں زکاة نہ ادا کرن والے، یہ سارے لوگ قیامت دے دن، اللہ دے پیارے پیغمبر فرماندے نے یہ لوگ قیامت نو ملعون ہونگے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے، جگہ دے پیر نے فرمایا مانی الزکاة یوم القیامت فی النار، جیڑے لوگ مال دی زکاة نہیں دیندے، آقا فرماندے نے قیامت دے دن جہنم دا بالن بڑھن گے۔ مانی الزکاة یوم القیامت فی النار، یہ نبی دی حدیث ہے۔ اگے حضرت ابو بریدہ فرماندے نے جیڑا بندہ زکاة دی مال نہیں دیندہ، فرمایا لوگو آؤ نبی دی حدیث سن لو، اللہ دے رسول نے فرمایا ما منع قوم الزکاة الا ابتلاہم ہم اللہ بالسنین، جیڑا بندہ مال دی زکاة نہیں دیندہ اللہ اس بندے نو قید سالی دے نال دوچار کر دیندے نے۔ اس بندے دے قید سالی تو مراد کی ہے بندے دے غربت آ جاندی، جڑا مال دی زکاة ایسی راہ جو مال اللہ کڈن گے جتوں انہوں سمجھ بھی نہیں آئے گی۔ اے منٹاں چ میں ویکھے نے ککھاں تو لاکھ ہوندے تے لکھاں تو ککھ ہوندے، پتہ بھی نہیں لگدا مال کدھر گیا۔ اس واسطے میرے بھائیو اللہ پاک نے اپنے رسول نو بھی کیا سی، میرے محبوب جی خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم، میرے محبوبہ انہاں کو صدقہ لو، انہاں دے مالا چو صدقہ، زکاة دا معنی کی ہے زکاة لو، صدقہ لو، صدقہ بھی معنی بھی زکاة ہی ہے، صدقہ لو کیوں؟ انہاں دے مال پاک ہو جان گے، انہاں دے نامہ اعمال گناہاں تو پاک ہو جان گے۔ صدقہ لو جڑے زکاة دیندے نے محبوبہ انہاں واسطے وصلی علیہم، انہاں واسطے نا ہاتھ اٹھا کے دعا بھی کریا گیا۔ جڑے میرے یار ایتھے خرچ کر دینے نا انہاں واسطے دعا کرنا نبی دی سنت ہے، یہ کوئی ریاکاری واسطے یا وکھان واسطے نہیں، یہ اللہ دے راہ خرچ کرنے والے واسطے نبی پاک نو اللہ نے آرڈر کیتا ہے، حکم دیتا ہے وصلی علیہم، انہاں واسطے دعا کرو۔ کیوں؟ ان صلاتک سکن لہم، سونیا تیریاں دعاواں انہاں دے سکون دا سبب بنن گیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میں دعا کرنا ہوں میرے بھائیو جڑا زکاة اللہ دی رضا واسطے ادا کردا ہے او دا ثواب انہوں ملے گا، تے اللہ فرماندے نے جڑا نہیں دیندا ائی زبردستی او دے کو قیامت نو وصول کران گے اور انہوں دے اوتے جرمانہ بھی دیاں گے، سزا بھی دیاں گے۔ اللہ تعالی عمل دی توفیق دے۔ وآخر دعوانا